فرمایا بیٹی مبارک دینا آیا محمد دی ماں بنن والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی بابا جی تسی کون ہو فرمایا بیٹی پہچانے نہیں تے بابا نہیں پہچانے فرمایا بیٹی لوکی مینوں آدم آکھ دے فرما دیا بابا تے ٹر گیا میں سویرے اٹھنی عجیب منظر پہ ویکھنی فرما دیا میں بیڑے جو پھرنی جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندا ہے او مینوں چبدا ہی نہیں میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاتا ہے فرما دیا خبریں آج پتھرانوں کی آ گیا ایک نکا جو پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجتے اسی پہ پگلنے محمد آلین دے پڑیاں پگل جانا میرا دل کرتا تسی سبحان اللہ جی اینی کو باری بول کے جاؤ کہ پورا سال فرشتے کو دوسرے نو چھک کے کہنا آؤ دیرہ ہے جتھے نبی دا ملاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جانے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ پروردگار نے فرمایا قرآن مومن واسطے شفا بن کے آیا نل رحمت للمؤمنین فرمایا رحمت للمؤمنین بن کے آیا جدو یار دیواری آئی فرمایا وَمَا رُسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے یار رحمت للعالمین بنا کے بھیجیا قرآن رحمت للمومنین بنا کے بھیجیا جدو قرآن دے نازل ہون دی رات دی باری آئی فرما اللہ انزلنا فی لیلت القدر جڑی رات رحمت للمومنین قرآن آیا اور رات ہر سال منائی جاتی ہے اس رات جشن منائے جاتے ہیں نوجوان رسول پر پڑھ دے رہنا والے ہوں جدو رحمت للعالمین آوے کہ ادو جشن منایا جا سکتا ہے جدو رحمت للعالمین آوے ادو جشن منایا جا اچھا رحمت للمومنین آوے جڑا صرف مومن علی رحمت وہ قرآن ہے تے جیڑی رات قرآن آوے اور رات ہر سال منائی جاندی تے لوگ جشن نزول قرآن مناندے اپنے بھی تے بیگانے بھی تے جیڑی رات رحمت للمومنین آوے او رات نو جشن منایا جا سکتا ہے تے جیڑی رات رحمت للعالمین آوے اس رات جشن نہیں منایا جا سکتا بھائی جشن نزول قرآن دی وجہ کی ہے کیونکہ اللہ فرماندہ تنزل الملائکۃ والروح اس رات فرشتے نازل ہوندے نے تے روح یعنی روح الامین یعنی جبریل نازل ہوندے نے تے جبریل کون ہے علامہ یوسف نبہانی فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت لی کیتا ہے تے جیڑا محمد دی خدمت لی پیدا ہویا جیڑی رات او آوے اس رات جشن منائے جا سکتے ہیں تے جس رات مخدوم کائنات آوے اس رات جشن نہیں منایا جا سکتا گرامی قدر حضرات اسی کیوں نہ میلاد منائیے میں نے یاد میں ایک جملہ بول کے گیا سا میرا دل کرتا میں آج پھر بولا شاہ جی اے بازار فروٹ لین جائیے نا تے کدے دیکھا جے کو گا کینجدہ بھی آوے جڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تے اے جڑا گلیا فروٹ سڑیا فروٹ اے منو دے دو سانو تے 10 درجن کیلے چھے ایک گلیا کیلا دکاندار پا دے نا تے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یا تو تے میں 10 درجن کیلے چھے ایک گلیا کیلا قبول نہ کریے تے او دا ملاد مناولو تیرا جی نہیں کردہ جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے تے آکھے آ گندے مدے بنو دے میں کرم دی نگاہ کر کے انہاں نے جدہ بنا دے مانگا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں تو آمائی کریا کرنگے میرا دل کرتا ایک چکر میں تانوں پیرے باہو دے دربار دا ہور لگوا لے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گئی ہو جاندہ
تے جدی ماں نے دس کے بھیجا پترہ میں تینوں پالیا ہی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدو سبحان اللہ بولو ہاتھ چکے بولے اگر میں پتہ لگے کیڑا کیڑا نبی پاک دا دیوانہ پہ جا کے عربان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جائے مسارا میں قربان تھی باہو جنا ملیا نبی پیرے باہو فرماتے ہیں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی سہارا فرماتے ہیں مانا تو قربان تھی اور جنہ نے ایڈا سونا نبی ملے ایڈا سونا نبی ملے گرامی قدر آؤ میں تو انہوں سے ویڑے لے کے جلنا جس سے ویڑے ملاد والا رسول آیا جاگ دیو نا بولو سبحان اللہ نبی پاک دی امی جان دے دو بچپن سی تاریخ سیرت حلبیہ چ لکھا ہے کہ آپ دے بچپن چ ایک عورت مدینے آندی اس عورت دا نام سی سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں عرب دی بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت عالمہ فاضلہ لوگاں دے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس اس عورت دے متعلق کتابہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے ادھے باپ نے انہوں ویکھیا بھی دیکھیا اپنے غلام نو کیا کہ انہوں زندہ دفن کر کے غلام جدو زندہ دفن کرنے واسطے بچی نو لے کے گیا تے قبر کھودی نہ تھی کہندے اچانک میں قبر چ رکھن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری وہ غلام کے اندر میں دائیں بائیں دیکھا میں نے کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری پھر دیکھا کوئی نظری نہ آیا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لو وہ غلام کے اندر خیال آیا کہ بچی کو نصیبہ والی غلام اس بچی نو گھر لے گئے نو پال کے جوان کیتا اے بچی جوانوں کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ نجومی عورت بنی روحانی تے نتیدہ قوتان دی بڑی بہت لاڈلی سی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی کدے کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ کتاراں چ بچے لے کے کھڑے ہو جاندے نے تے لوگاں دے بچیاں دی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی نوجوان ایک دن سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال بچپن جو کھیل رہی ہوں اچانک آواز آئی سودا بنت زہرا آئی سارے لوگ اپنے بچوں کی طرح لے کے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی بچیاں جو کھڑیاں ہو گئی جدوں سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگوں اے بچی کون ہے لوگاں کے اباہ بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی حالیہ النذیر او تلد النذیر کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی او بولے جنہوں اپنی امی نال پیارے میں لگا نبی پاک دی امی دا ذکر کرن تے جنہوں اپنی ماں دے ادب دا نہیں پتا انہوں محمد دی ماں دے ادب دا کی پتا ہوئے
پتہ چلیا نبی دی ماں دا ادب تے احترام وہی کردا جڑا اپنی دا بھی کردا ہے آ میں اس ماں دے بوئے تے لے چلنا اج لوگ کہندے نبی دے ماں پیاں کلمہ نہیں پڑھیا او معاذ اللہ مشرکین سن او بتاں نو سجدے کردے سن جو قرآن انہاں نو ساجدین کہندے یہ میں کہ جا کے انشاءاللہ عرض کرنا یاد رکھو جے کدے کسی نو ویکھو نا کہ نبی دی ماں دا ادب نہیں پیا کردا تے سمجھ آیا جے کہ اپنی ماں دا بھی نہیں کردا ہاں نبی دی ماں دا وہی کردا جڑا اپنی ماں دا کردا ہوئے آئیے موسم ماں دے ویڑے لے چلا گرامی قدر حضرات سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ جوان ہویاں بعد روایات مطابق آپ چونکہ مدینے پیدا ہویاں کہ حضرت عبداللہ مکہ پیدا ہوئے نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب رضی اللہ تعالی فرماتے نے اقرار میں کعبہ دا طواف کیتا طواف کعبہ کر کے فرماتے نے میں حتیم کعبہ چ لیٹ گیا تے میری آنکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا خواب آیا آکے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے کے نا تے مدینے آ جا اتھے ایک وہب بن عبد مناف دی بیٹی ہے او دا نام آمنہ ہے تے او دے نال اپنے پتر دا رشتہ کر لیا حضرت عبدالمطلب صبح اٹھے تے اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے آگے مدینے آکے پوچھ دینے اے وہب بن عبد مناف کون ہے ہن یاد رکھیو کہ مدینہ حضور دے دادا جی دا نانکا سی ہجرت تو بعد نبی پاک جڑے بنو نجار محلے چاہے نا کہ نبی پاک دے دادا جان حضرت عبدالمطلب دا نانکا محلہ سی آپ بچپن یتیم ہو گئے تے آپ دی امی حضرت سلمہ آپ نو لے کے نانکے آ گئیاں حضرت عبدالمطلب اپنے نانکے مدینے پلے سن بچپن تو سارے مدینے والے واقف سن پوچھیا اے وہب بن عبد مناف کون ہے لوگاں آکھیا حضور اے تو ہاڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی ہے اے دا نام وہب حضور دے نانا جی دو بھائی سن وہب اور وہیب اے وہب بن عبد مناف کون ہے آکھیا وہیب دا چھوٹا بھائی جا کے دروازہ کھڑکا حضور دے نانا جی حضرت وہب بن عبد مناف باہر آئے تے ویکھیا عرب دے سردار آئے کعبے دے متولی قریش دے سردار آئے نے میرے گھر نوجوانوں نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت آبادوں کی تھی ابھی رات جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے فرمایا آؤ میرا پتر عبداللہ جوان ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں نہ سنے آئے تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا آپ فرما دینے حضور لجپالا آمنہ آج بھی تواڈی ہے کل بھی تواڈی ہے حضور دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے کاروبار پوچھ دینے برادری پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے حضور دے نانا جی نے عرض کی دی لجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب جتوانوں ملیا ہے 8 دیاڑے گزرے مینوں ہی ملیا تے میں پوچھا دی تسی کون ہو تو نہ کسی میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ رسول پر تاڑا رون والے ہو کسی دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسی دا رشتہ پنڈ دا چودھری کراوے رشتہ نبی دی امی دا تے کرایا انہیں جڑا 70,000 نبیان دا دادا لگ دا جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام رشتہ لے کے آیا وقت دے رواج دے مطابق اسے محفل تے مجلس سے بیٹھے نکاح پڑھ دیتا وہ جڑی برات دا دلہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہوئے کائنات دی پاکیزہ ترین شادی 3 دن مکی مدینے رہے تھے 3 دن دے بعد جدو براتی واپس ٹھوڑے نا مکے وال سید آمنہ دلہن بن کے نال آئی فرما دیا میں مکے آئی تے میں ناز کرا کہ جس گھر چو آئیاں وہ بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی چلو گردن تے نگامہ جھکا کے گزر دے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے دے سجادہ نشین کعبے دے بطل عبداللہ فرما دے جدو میں آمنہ نو ویکھا تے میں حیران ہو گیا کائنات دی عفت طہارت دی پاکیزگی دی تاجدار آمنہ اللہ میرے حصے چ رکھی
حضرت عبداللہ فرماندے نے میں آمینہ نے ویکھ کے حیران ہو گیا کہ آمینہ میرے حصے تے آمینہ فرماندی جدوں میں عبداللہ ویکھے ایڈا سونا نوجوان حضرت عبداللہ فرماندے ہوندے سن میں اونج بھی سونا ہاں تے اونج بھی سونا ہاں پوچھنا جی اونج تے اونج کنے سو کیویں سونے فرمایا ایک تے ہاشمیاں اونج سونا ایک محمد دا نور متھے چ چمکدا ہے اونج سونا میرا دل کردا میں تانوں نے ایک چکر حضرت میاں محمد بخش رحمتہ اللہ علیہ دے دربار تے لگوا دیا چلو تسی نہیں بھولے پھر کدے صحیح سبحان اللہ میں رات حضرت میاں محمد بخش رحمتہ اللہ علیہ شاہ جی دربار شریف تھے آپ دے والد گرامی دا عرس مبارک سی راتی کھڑی شریف آزاد کشمیر تو اتھے میں چونکہ میاں صاحب دا علاقہ پھر اتھے تے کلام پڑھن دا لطف بھی کوئی ہو رہی ہوندا نا بھائی تے او سمجھن والے تے پھر پیار کرن والے لوگ تسی سناواں اونج بھی سونا تے اونج بھی سونا اونج تے اونج کیویں سونا سنیے میاں صاحب رحمتہ اللہ علیہ کیویں فرماتے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا سورج واگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا شادی نو 3 مہینے گزرے حضور دے دادا جی ایک دن گھر آئے تے فرمایا عبداللہ پتر تو ہن جوان بھی ہیں تے بے شک تو چھوٹا ہے میرے 10 پتراں چوں سونا بھی سب تو لاڈلا بھی سب تو پر پتر ہن شادی شدہ تو کاروبار نہ کریے عرض کیتی سر تسلیم خم جو مزاج یار میں ہے عرض کیتی بابا میں حاضر حکم کرو فرمایا بیٹا میرا قافلہ تجارت دا ملک شام جا رہی ہے میرا دل کر دے اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ عرض کیتی بابا میں حاضر اج دا نوجوان کی کہندے دم دا دم نہ توکھا نہ غم کمائیں گے ابا جی کھائیں گے ہم ہے نا ابا جی تے بوجھ ابا جی کمان تے کھوان پر نبی دی سیرت پڑھ کے ویکھ تے نبی دے ابو دی سیرت پڑھ کے ویکھ میرے نبی نے جدو ویکھا نا میرے چاچے ابو طالب دی اولاد بڑی ہے تے گھر وچ معاشی نظام اتنا مستحکم نہیں تے ڈنگوری پکڑی تے بکریاں چارن میرے نبی چاچے تے بوجھ نہیں بنے تے امتیاں نو دسیا کہ تیرے ابو تے بوجھ نہیں بننا ابو نو کما کے دینا ہے ابو دی کمائی نہیں صرف کھانے حضور دی ابو جی عرض کیتی حضور بابا جان میں حاضر آنا نوجوانوں قافلہ مکہ تو جدو ٹریا نا ملک شام والے تے رستے چ مدینہ طیبہ چ گزر ہویا حضرت عبداللہ نے خیال آیا کہ میرے نان کے بھی نہیں تو سسرال بھی نہیں تو تھوڑے دن رک جاؤں آپ رک گئے اج میں ساڈے دور کرونا دی وبا پھیلی یا ڈینگی بخار دی وبا پھیلی اللہ محفوظ رکھے سارے اس دور چ مدینہ طیبہ تے اردے قرب و جوار چ بخار دی وبا پھیلی حضرت عبداللہ مدینے رکے تے آپ نو بخار ہو گیا اس شدت دا بخار کے بخار دی حالت دے اندر ہی حضرت عبداللہ مدینہ طیبہ فوت ہو گئے 25 سال دی جوانی شادی نو جے 3 مہینے گزرے مدینے فوت ہو نان کے تے سسرال والے مدینے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا ادھر سیدہ آمنہ حضرت عبداللہ دا انتظار کر رہی پیغام جدو مکے پہنچا تے حضرت عبداللہ عبدالمطلب روندے گھر کوہرام مچ گیا پورے مکے دے کیونکہ ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے عبداللہ اوسی جڑا حجاز مقدس دا یوسف ہے اتنا حسین نوجوانو حضور دی امی جہاں تے کل آکے نہ تے حضور دے دادا جی سر تے ہاتھ رکھ کے فرمایا آمنہ بیٹی صبر کری کلیجہ مونو آ رہا تھے عرض کر دیا بابا کھادا صبر کرو کھادا صبر فرمایا بیٹی آمنہ جی دی آنڈی کا کرنی ہونے ہونا کوئی
عبداللہ ساڈا دنیا تو ٹر گیا سیدہ آمینہ کس کھا کے زمین تے ڈگ پئی نوجوانوں دل دی دنیا اجڑ گئی ٹر گئے نے اے دلدار دلا دے وطنوں چکے تہارا اجڑی بستی نظری آوے کنڈ بیتی جدی آرا سیدہ آمینہ دنے بھی رو دیا رات بھی رو دیا نہیں فرما دیا عبداللہ کدھروں آ جاؤ اجے تھے میں رج کے بیٹھے آئی نہیں دنے بھی رو دیا رات بھی رو دیا دنیا ڈاؤٹی دیسیاں واڑے ڈر دے اٹھ نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے انہا جون دے تے نہ مر دے سیدہ آمینہ ایک رات رو رہی ہوں نبی کریم دا دادا جی نے رو دیا ویخ لے آؤ ادھی رات لے رو دے کعبے دے اندر آ گئے کعبے دے پردے پھڑ کے اردے کر دینے کعبے والے آئے میرے دساں پتران جو لڑ لڑ ہو گیا ہے عرض کی دیا اللہ میں تے بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی دی کعبے والے آئے آمینہ نے ایک پتر دے دے انہیں بھی اکھیاں ٹھڈیاں ہو جاؤن میرے دل میں بھی سکون آ جائے کعبے سے آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مانگنا اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے جڑا سارے جہانا دا سکون بن کے نوجوانوں رجب دے مہینے دی جمعے دی رات سی سیدہ آمینہ فرما دیا حضور دے دادا جو در کعبے چ دعا کر رہے تھے میری روندیا روندی اکھ لگ گئی فرما دیا کہ بڑے اچھے لمبے قد بڑا حسین و جمین خوبصورت بابا میرے خوابے چایا بابا یا کے کہن لگا بیٹی آمینہ رویا نا فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہن لگا بیٹی رونا میں تینوں مبارک دینے آیا ہوں فرما دیا بابا جتا سائیں پھر جائے انہوں کو دیا مبارک آؤ فرمایا بیٹی مبارک دینا آیا ہوں محمدی ماں بننا والی فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی بابا جی تسی کون ہو فرمایا بیٹی پہچانے نہیں تے بابا نہیں پہچانے فرمایا بیٹی لوکی منو آدم آخ دینے فرما دیا بابا تے ٹر گیا میں سویرے اٹھنی عجیب منظر پہ ویکھنی آؤ فرما دیا میں بیڑے جو پھرنی آؤ جیڑا پتھر میرے قدمان دے تھلے آدھا ہے وہ منو چبدائی نہیں نہ قدم رکھنی آؤ پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا خبریں آج پتھرانوں کی آگیا ایک نکا جو پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجتے اسی پہ پگلنے آؤ محمد آلین دے پڑیاں پڑیاں پگل جانا بڑیاں پگل سیدہ آمینہ قدم رکھ دیا پتھر ہی پگل جاندے پتھر پگل جاندے تسی پوچھو گے ایسی صاحب پتھر بھی کو پگل دے پڑھا قرآن پگل دے اچھا بولو سبحان اللہ قرآن فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا ہے اساں داؤد تے اپنے فضل دے وچوں فضل کیتا سارا فضل نہیں فضل دے وچوں فضل اللہ فرماتا ہے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ
حضرت داؤد علیہ السلام لوہے نو ہاتھ لگاندے نے تے لوہا پگھل کے موم بن جاندا ہے۔ رسول پر تارڑ والے ہو او جتے اتے رب فضل کرے اتے ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے او دے قدماں تے تھلے پتھر نہ پگھلن جدے وچ خدا دا فضل کبیر وسدا ہے، جدے چ رب دا وڈا ہی فضل تے سارا ہی فضل پیا وسدا ہے، او دے قدماں تھلے پتھر نہ پگھلن تے آؤ میں قرآن پڑھا کہ پتھر پگھل دے کہ نہیں، بولو سبحان اللہ۔ اجے میں شروع ہویا روزانہ دو تین تقریرہ کرنیاں، اتنا ہزاراں کلومیٹر دا سفر کرنا، رات دن بھی کل پروگرام سیالکوٹ کیتا، پچھلی رات ایک سیالکوٹ ایک لاہور، کل ایک کشمیر کیتا، دن سیالکوٹ کیتا، ہن ایک حافظ آباد کر کے ہن تہاڈی خدمت چ دو میں فیصل آباد تقریرہ صبح کرنی تو میرا سفر دیکھو تے اپنی سبحان اللہ ویکھو، کوئی نہیں بولے تو زور لگا بھائی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ کشمیر جائیے نا یا کسی پہاڑی علاقے چل جائیے تے پتھران دے بچوں پانی دے چشمے نکل دیں۔ اللہ قرآن چ بھی آئی فرمایا کچھ پتھر ہوندے نے پگھل جاندے نے تو انہاں چوں پانی دے چشمے نکل دے، کدھروں نہراں نکل دیا۔ اللہ فرماتا کچھ خشیت الہی نہ پھٹ جاندے نے، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ۔ اللہ فرماتا قرآن میں پہاڑاں تے نازل کردا او خشیت الہی نہ ٹکڑے ٹکڑے تے ریزہ ریزہ ہو جاندا، پتہ لگا پتھر پگھل دے بھی نے، ٹوٹ دے بھی نے، خشیت بھی رکھ دے نے، خوف بھی کھا جاندے نے۔ لطف دی گل سناواں، ایک دن میرے نبی ایک حوض دے کنارے وضو فرما رہے تھے، ابو جہل دا پتر اکرمہ گزریا، نبی پاک نے وضو کردا ویکھ کے کہندا محمد نبی ہیں؟ فرمایا جی، کہندا نبی ہیں تے کوئی معجزہ ہی وکھا۔ او ٹردے پھردے نبی پاک کولوں معجزہ منگ لیندے سن۔ میرے نبی وضو فرما رہے تھے، حضور نے فرمایا پتر میں کیڑا کوئی معجزے لے کے آیا ہوں، میں بن کے ہی معجزہ آیا، میں اپنی مرضی دا نہیں وکھاندا، بیٹا تو اپنی مرضی دا مگ میں اوویں دا وکھا دینا۔ اتنا فرما کے میرے نبی تے وضو کری جا رہے تھے، ہن ابو جہل دا پتر اکرمہ دائیں بائیں دیکھ رہا کی منگا۔ ابو جہل تے گھروں کینکریاں چھے لے کے آوندا نا تے پوچھدا دسو مٹھی چ کی ہے؟ میرے نبی فرمایا میں کیوں دساں مٹھی چ کی ہے، اے مٹھی والے کولوں پوچھو میں کون او اے کینکریاں لے کے نہیں نہ آیا تے اے دائیں بائیں دیکھ رہے اکرمہ کی منگا کی منگا۔ اے او دی نظر پئی تے جڑے حوض دے کنارے نبی پاک وضو فرما رہے نا اس حوض دے دوسرے کنارے تے پتھراں دا ڈھیر کافی پتھر تھے۔ کہنے لگا محمد، میرے نبی وضو کر کے اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا جی، کہندا کدے او پتھر نو بلاویں نا تو پتھر پانی تے تر کے تیری بارگاہ وچ آوے، تیرا کلمہ پڑھے، پھر پیدل واپس جاوے تے میں مان جا تو نبی ہیں۔ رسول پر تاڑل والے میرے نبی انج پتھراں ول ویکھیا تے حضور فرماندے نے اکرمہ پتر کیڑا پتھر بلانا ہے؟ کہندا جی او تارڑ صاحب میرے نبی پتھراں ول ویکھیا تے حضور نے فرمایا اجے بلایا نہیں، حضور پوچھدے نے انج میرے نبی کیتا نا تو پتھر پانی تے دوڑ پیا تے کہندا جی میں آیا جے، میں آیا جے، اجے بلایا بھی نہیں، کہندا میں آیا جے، میں ایک پتھر ماں دے قدمہ تھلے پگھل کے دسنا چاہندے اونے آونا ہے، بڑے بڑے پگھل جان گے۔ ہاتھ کھڑا ہو کرے جنے میرا نبی پاک دی نعت پڑھنی ہے، ہاتھ ایتھے ہی رکھیا جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا۔ چلو نیچے کر لو مہربانی بیٹھواڑی۔ ہن میرے بعد تو علماء کو سارے کو تارڑ صاحب کو پوچھی لینا شاہ جی کو کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے تے میں آپ ہی دس جانا بسم اللہ، اللہ تم سلامت رکھے، اللہ تہاڈیاں جوانیاں نو بے داغ رکھے، ہمیشہ پاکیزہ جوانیاں دے۔
میں آپ ہی دس جاواں مینوں یاد آ گئی وہ مائی جی وڈیری ہے وہ جڑی مصر دی منڈی چ جا رہی تے رش بڑا تے منڈیاں نوں پئی آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو وہ ایک منڈے پوچھ لیا مائی کدھر لگی آ رہی کہن لگی سنیا یوسف پیا ویکھدا ہے آکھیا ویکھدا پر تو کدھر کہن لگی میں بھی خریدن آئی ہوں تے مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہندا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری وہ منڈا کہنے لگا مائی میں ویکھ کے آیا گے کہ ترکڑی رکھی ترازو رکھیا تو دے ایک پلڑے چ یوسف نو بٹھایا تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھیا گیا ہے تے خزانہ مک گیا تے یوسف والا پلہ اجے بھی بھاری ہے کہ نبی نال کون تلے تے منڈا کہنے لگا مائی تو کی لے کے آئی ہے خریدن واسطے تے مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی تے اعلان ہویا کہ یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہوں تے منڈا پوچھا تھا مائی تیری ساری دولت ہے کنی تے کہنے لگی میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہوں تے منڈا کہندا مائی یوسف کو اٹیاں تے ویکھدا ہے تے مائی رو پئی تے رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکھدا پر میں اس تو آئیاں جدوں قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا تے میں ہاتھ اس تو کھڑے کرائے نے اور رل کے نبی پاک دی نعت پڑھیے جدوں قیامت نو حضور دے نعت خانہ دی لسٹ بنے گی نا او جتے اتے سب تو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ دا نام لکھیا آوے گا او وچ کدھرے اٹیاں والے دا نام ہی آئے ہاتھ کھڑے کرو جنہیں نبی پاک دی نعت پڑھنی ہے نیواں نہ کریا جو ہن بھائی ہن ایتھے یاد رکھ کے مل کے میرے نال پڑھو او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں سٹیج بال تسی بھی پڑھو بھائی ہاتھ لہرا کے سارے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں انج نہیں بھائی میں تمہاری آواز سننی ہے او پتھراں تو کلمے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے نوجوان پتھر کہن لگے آمینہ اجے تے بڑے بڑے پگھل جان بڑے بڑے بولے اجے بڑے بڑے ابو جہل نے کنواں کھودے ایک دن کعبے دے دروازے دے سامنے تے او دا ارادہ سی تہجد نماز محمد نے پڑھن تے آنا ہے تے وچ ڈگن گے میں پتھر اوپر تو پھینک کے نا تے اج کامی مکا دے پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا جدو نبی پاک تہجد پڑھن آئے نا تے جبریل نے نبی پاک دا دامن پکڑ کے تیرد کی تھی یا رسول اللہ اے تھوڑے جے نا تسی ہو رولا بولو بار آواز نہیں جانی ہاتھ تے چکنا ہی نہیں مات کے درے کوئی شہید ہی نہ ہو واللہ یاسمک من الناس میرے نبی 8 دن گزر دے 8ویں دن میں ابو جہل آپ ڈگتے اسے واسطے بزرگ فرماتے ہیں جڑا کنواں کسے واسطے کھودی ہے او دے چ بندہ آپ ہی ڈگ پیندا ساری برادری ابو جہل نو کڈن واسطے اکٹھی ہو گئی اس طرح کر کے ہاتھ نیواں کر دینے تے جنہ ہاتھ نیواں کر دینے اونا کنواں بھی نیواں ہو جاتا ہے ایک
चौधरी बोल के कहने लगा मुंडियो रस्सा ले आओ। वो जितना लंबा रस्सा सी ना कुआं भी उतना ही गहरा हो गया। एक चौधरी बोल के कहने लगा रस्सा और लंबा ले आओ। अबू जाल बोल के कहने लगा ना ले आया, ना ले आया, मैं किधरे जमीन दी पताल च ना टुर जावां। ते बरादरी पुछदी है किवें कड़ी है? अबू जाल नाल बड़ा पत्थर कोई नहीं। सुम्मा कसत कुलूबुकुम मिन बाद ज़ालिका फहिया कल हिजारति औ अशद्दु कसवा। अल्लाह फरमाता पत्थरां चों ते पानी निकल आउंदा, ओ किड्डा पत्थर जिदी अख चों पानी नहीं निकलदा। अबू जाल ओ पत्थर जिदी अख च पानी नहीं निकलदा, जिदे ऐसा पत्थर दिल इंसान मेरे नबी दी अज़मत वेख के ना मन सकिया। है पत्थर पर अज पिघल गया ते कहंदा जे मैनू कढना है ते जाओ कोई मुहम्मद नू बुला के ले। हाय हाय बरादरी मुस्तफा दी बारगाह चाहिए तो मैं तेरी रहमत तो सदके मेरे नबी नाल ही टुर पे। कुएं दे किनारे जाके अब्दुल्लाह वाला हाथ नीवा करके मेरे अबू कमली वाले अबू जाल पकड़या ते चुक के बाहर निकालिया। अल्लामा जलालुद्दीन सयूती अनीसुल जलीस च फरमांदे ने कमली वाले दे गुलामा मुकद्दरां ते नाज कर, उस महबूब दा गुलाम है जेड़ा अबू जाल नु खूच नहीं रहन देंदा, गुलामा नु दोज़ख च कदों रहन देन लगा। को गुलामा नु दोज़ख च रहन देगा। गिरामी कदर रसूल अरबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी अम्मी जान फरमा दिया होना वक्त इंज दा आ गया कि मैं एक दिन काबे दा तवाफ करन जा रही ते सामने जानवरां दा इज्जड़ आ रहा। फरमा दिया मेरे वल वेख के कुछ जानवर इधर टुर पे ते कुछ इधर टुर पे। उन्हें रास्ता बना दिता ते जेड़ा जानवर रास्ता ना ना बनावे दूसरे जानवर उन्हें धक्का मार के कहंदे ने हट जा, तैनू नहीं पता मुहम्मद दी मां पी। फरमा दिया मैं पत्थर को गुजरनी है ते आवाज आंदी है अस्सलामु अलैकी या उम्म रसूलुल्लाह, ए रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे। अस्सलामु अलैकुम। प्रीत दी गल सुनाओ। अज लोग कहंदे 40 साल नबी नु पता ना लगा मैं नबी हां, 40 साल बाद वही आई ते नबी नु फिर पता लगा नबी हां। चलियो नबी दे आउण तो पहले पत्थरां नु पता रसूल दी मां है ते रसूल नु नहीं पता मैं रसूल हां। पत्थर कहंदे ने अस्सलामु अलैकी या उम्म रसूलुल्लाह, रसूलुल्लाह दी अम्मी सलाम होवे। ते पत्थरां नु नबी दे आमा तो पहले पता रसूल दी मां है ते नबी नु नहीं पता मैं रसूल हां। हजरत आमिना फरमा दिया दिन गुजरदे जा रहे एक सफेद रंग दा परिंदा आंदा है, ओदे नाल परिंदे दी डार है मेरे सीने दे सामने उड़दा ते मेरी दीद करदा है। शाम नु चक्कर लगांदा मेरे घर दा ते गायब हो जांदा, फिर आ जांदा अगले दिन। इमाम ग़ज़ाली फरमाते ने जदों हजरत यूसुफ अलैहि सलाम नु आप दे भाइयां ने कुएं च सट्टिया ना ते 3 दिन हजरत यूसुफ खूच रहे, 3 दिन फरिश्ते रहमत दे आके कुएं दा तवाफ करदे रहे। ओ मेरी मिल्लत दे नौजवानों जेड़े खूह विच यूसुफ होवे फरिश्ते ओदा तवाफ करन आउंदे ने ते जेड़ी मां विच कमली वाला होवे। असल च परिंदे नहीं ए फरिश्ते सन। मौलवी इब्राहिम दिलवी है ते बेगानियां दा पर गल साडे वाली कर गया। कहंदा है ओ फरिश्ते सन रोजाना सैयद आमिना नु वेखण आउंदे ने। पुछया क्यों वेखण आउंदे सन फरिश्ते ते कहंदा रात अंधेरी होवे ना ए हुण ते मोबाइल दे विच टार्च आ गई ते लोग टार्च बाल लेंदे। आ जेड़े पुराने बुजुर्ग ने इन्हां नु पुछो रात नु को सफर करदा सी ना ते ओ चन्न वेख के करदा सी चन्न दी रात च सफर करा ते जे चन्न लेट हो जाना ते ओने बार-बार आसमान वल वेखना कदों चन्न चढ़े कदों मैं टुरां। ते जदों कायनात दे अंदर कुफर दा अंधेरा छा गया ना फिर फरिश्ते आमिना नु वेखण आउंदे ने कदों आमिना दा चन्न। बोलो सुभान अल्लाह। ते चलिए पीरे बाबू दे दरबार ते फिर बे मुर्शिद नाल आखे मैं बोलदा ही नहीं, मुर्शिद वाला बोले सुभान अल्लाह। ओ फरिश्ते वे के आखदे होणगे चढ़े चन्ना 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 चढ़े चन्ना वे कर कृष्णाई तारे दिकर करें तेरा जिथे साडा चढ़दा उथे कदर नहीं कुछ तेरा तेरे जैसे चन रोजी चढ़ दे सानू सजना बाज हनेरा जिदे पिछे
اے جنم گوایا او یار ملے ایک پھیرا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی اے ساری رات تارے ٹم ٹما کے نا تے اعلان کردے رہندے نے چن آون والا ہے چڑھن والا ہے چڑھن والا تے جدوں چن چڑھ جائے تے تارے نظری نہیں آندے اودی روشنی نیچے دب جاندے نے اعلی حضرت فرماتے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے ابراہیم تارا آدم تارا موسیٰ تارا عیسیٰ تارا پر جدوں چڑھیا نا چن فرماتے نے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی تے پیر باہو فرماتے نے تارے کہندے سن چڑھ وے چنا وے کر روشنائی تارے ذکر کریندے تیرا کدے ابراہیم کہندے ربنا وبعث فیہم رسولا کدے عیسیٰ کہندے و مبشرا برسول یاتی من بعد اسمہ احمد کدے موسیٰ کہندے اللہم اجعلنی من امت محمد تارے ذکر کریندے تیرا تارے ذکر کریں دے تیرا ہو میرے نبی دے آمد تو پہلے سارے نبی مصطفیٰ دا ذکر کر دے کے وَقَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَانَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ نوجوانوں یہ ادھتے بحث کریے وقت درکارے لے چلنا اس رات وال جڑی رات دے سویرے تے رب سلام کہہ دے 12 ربیع الاول آ رہی ہے نا کو تیاری کی تھی کہ کوئی نہ بس انج کرو پھر ایک ایک سفید رنگ دا سونا جا سوٹ سلوا لو عید آ رہی ہے نا آ رہی ہے نا بھائی ایک سیٹ سوٹ سفید ایک سفید ٹوپی ایک بیج نقش نہ لینے بھاگ دا تے ایک میلاد دا جھنڈا بنیرے تے جھنڈا لگا نا مسلم لیگ دا تے گھر والے نو ارد والے نو پتہ اے مسلم لیگ والے دا گھر ہے جھنڈا لگا ہوئے پی ٹی آئی دا لوگ کہندے نے پیپلز پارٹی دا بندہ ہے جھنڈا لگا ہوئے کسی بھی پارٹی دا لوگ کہندے نے فلانی پارٹی دا بندہ ہے ایک جھنڈا میلاد دا بھی لگا گزرن والے نو پتہ لگے محمد دی پارٹی دا بندہ ہے اے میلاد والا گھر ہے بھائی نبی پاک دا میلاد منانے والے تے 313 مرتبہ کنی باری 300 پھر بولیو 313 مرتبہ روزانہ درود خضری شریف رات نو اپنے گھر چ پڑھن دا شروع کر دیو صلی اللہ علی حبیبہ محمد و آلہ و صحابہ وسلم یہ 313 باری درود شریف پڑھیا کرو عشاء تو بعد میلاد شریف دی تیاری واسطے ساری زندگی پڑھو میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے جڑا 313 باری روزانہ درود شریف پڑھے فرماتے نے دنیا قبر تے حشر جے ان کو مصیبت آ جائے تے قیامت نو چورے والے پیراں نو پوچھ لے کدے سنگل ویکھا جے سنگل تسا دیکھیا ہوئے گا نا لوہے دا سنگل کوئی بھی چین او سنگل دی کڑی نال کڑی ملی ہوندی ہے نا اس سنگل دا ایک سرا ہلائی ہے تے دوسرا بھی ہلدا ہے بزرگان دین فرماتے نے درود شریف ایک ایسی عبادت ہے کہ اگلا درود شریف پڑھو تو پہلے پچھلا پڑھیا نبی پاک تک پہنچ جاندا ہے بس اینجی سمجھ پھر درود شریف پڑھدا کڑی مدینے تک ملا لائے جدو تو درود پڑھ کے کنڈی ایتھوں ہلاویں گا تے کنڈی مدینے بھی ہل جائے گی کہ غلام پہ یاد کر دے میلاد اصل مقصد ہے اپنے رابطے نبی پاک نال قائم کرو رابطے قائم کرو مدینے او دا رابطے دا ایک کی طریقہ درود شریف پڑھیا کرو نبی پاک دی ذات رات نو سامن لگے بستر پاکیزہ لباس پاکیزہ باوضو ہو کے درود شریف پڑھ دا بستر تے لیٹ جا تے پھر آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے راتی آوے کملی والا خواب ہے پھر ویکھ دے کھلے آنکھ سلے درود شریف پڑھنا شروع کرو نبی پاک دے میلاد دیاں تیاریاں کرو نوجوان 12 ربیع الاول دی رات آئی سیدہ آمینہ فرماندیاں نے انج لگیا بچے دی آن دا ویلا آ گیا رو کے کہن لگی یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت خدمت لئی کوئی آ جاندا ہے عرض کیتی یا اللہ میری خدمت لئی کوئی نہیں فرما دیا 4 عورتاں میرے کمرے چ ظاہر ہوئی میں پوچھنی نہیں کون سارے تو وڈیری کہن لگیاں میں نہ روئی نال میں آدم دی بی بی حوا آئی
دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا واں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ واں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم واں میں پوچھنیاں نہیں کدھر آیاں کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں واں محمد دیاں دائیاں بن کے آیاں اس ماں دے نصیبے تو کائنات بار دے ماں او جی دی خدمت لی نبیاں دیا ماما آ جاؤں آپ فرما دیا پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں خارج منی نور فرما دیا پھر میں نور نو جنم دیتا او ہاتھ کھڑا کرے جڑا نبی نو نور مان دے ہن میں تواڈے کولوں میلاد پڑھوان لگا بھائی آپ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا نہیں بھائی ہاتھ چوکے تو لہرا کے جھنڈے بنا کے ایک باری مل کے اونچی آواز نال میلاد پڑھیا جائے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور سونا سویرا میں نہیں تجھا پڑھنا ایک منٹ نہیں پڑھنا دل کر دا ایک میرا کلی آزماؤ پھر پڑھو گے ایک باری آنکھ بند کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے اے محمد دا نہیں تے ہور کی دا ہے آج تیرے میرے اندر ایمان دا نور مصطفیٰ دا نور تے سونے دے سویرا ہے تے پھر رل کے پڑھو آ گیا سونا سویرا کھڑا کرو ہاتھ کھڑے کرو میلاد پڑھنا بھائی سارے مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا امام ابن ہشام نے لکھا نبی کریم دی امی جان ایک بچی نو بلا کے فرمایا جلدی جاؤ کہ دادے نو بلا کے لے کے آؤ نبی کریم دے دادا جی طواف کر کے جلدی جلدی کرے آؤ فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چھوڑے دے سیدہ آمینہ کملی والا دادے دی گودی چھے رکھے آؤ نالے چیخ مار کے رو پہ آؤ فرمایا بیٹی آمینہ رونے کیوں عرض کر دیا بابا منو عبداللہ دی یاد آئی ہے میں رونی آؤں میرا پتر جم دیا یتیم میں رونی آؤں ابو کنو یا کھے گاؤں میں رونی آؤں کدھر سینے سے سویا کرے گاؤں میں رونی آؤں کدھی انگلی پھڑ کے ٹڑیا کرے گاؤں میں رونی آدھیاں مٹھیاں گلہ کون سنے گاؤں کدھے کندے دے بے کے سیران کرے گاؤں میں رونی آؤں کھڑونے کون لے کے دے گاؤں میں رونی آدھا منہ کون چمے گاؤں میرا پتر جم دیا یتیم کمرے دی نکر دی آباد ہی آمین روئینو اے محبوب میرا ہے اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے ساؤن جی کرے گا اپنے کعبے دی حتیم جسلا دیوا گا اے دا انگلی پھڑ کے ٹرن جی کرے گا اے دی انگلی دے اشارے دے درختان ٹور